ایک دن مدینہ دی گلی تے حضرت سیدنا ابو بکر صدیق سامنے تو آ رہے تھے، ادھر مولا علی جا رہے، دونوں یاراں دی ملاقات ہوئی تے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے علی مبارک ہوئے، فرما خیر مبارک کا دی مبارک۔ آپ نے فرمایا میں نبی پاک کو اٹھ کے آ رہے ہیں تو حضور فرماتے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو، قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا، قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ تے مولا علی فرماتے نے خیر مبارک ہو ابو بکر جی تو آنو ہی مبارک ہوئے۔ فرمایا علی جنت دیاں ٹکٹاں تے تو وڈنیاں نے منوں کھا دیاں مبارکاں، فرمایا تو ہانو تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا، تے منوں نبی نے فرمایا علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا، انہاں ٹکٹاں تے مور ابو بکر صدیق دی ہوئے گی۔ تے حضرت صدیق اکبر فرمان لگے لے پھر علی جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں مور کوئی نہیں لا کے دینے۔ تے مولا علی ہس کے فرما دے سونے آلین دے تیرا منکر ٹکٹ میں بھی کدو دین لگا جنت چ اوہی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی آنے اہل نظر جنہ دیاں اکھاں دا تارا علی ہے۔ او علی ہے جدو ماں دے شکم میں چاہے نا کہ نبی پاک دی چاچی جان او چاچی جنہوں نبی پاک فرماون امی بعد امی میری ماں دے بعد اے میری ماں ہے، جیری ماں نے نبی نو بچپن تو پالیا، گاؤں والے ہو جدوں بچپن نبی دا سی تے ویڑا علی دا سی، تے جدوں بچپن علی دا سی تے ویڑا نبی دا سی۔ نبی نو علی دی ماں نے پالیا تے علی نو مومنہ دی ماں حضرت اما خدیجۃ الکبریٰ نے پالیا۔ سید عالم دے ابیر مولا علی جدو ماں دے شکم میں چاہے نا تے نبی پاک نے چاچی نو ملن ہونا تے حضور دی چاچی حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی جان نے اٹھ کے کھڑے ہو جانا۔ ایک دن نبی کریم قریب بیٹھ کے فرمایا چاچی جی تسی میری ماں لگ دیو تے ماما آؤں تے پتر اٹھ کے کھڑے ہوں دے، پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھڑی ہوں دیاں۔ عرض کر دیا میں کملی والے میں تیرے نائی اٹھ کے کھڑی ہوں، عرض کر دیا سونے جڑے ویلے بیڑے جی آ جانے جڑا بچہ میرے شکم دیا دا رہے اے میرے پیڑ جی اکڑ جاندہ ہے اے میں نو بیٹھا نہیں دیندہ ہوں، کہندہ ہے اماں اٹھ کے کھڑی ہو جا بیخ نبیاں دا امام